چلو جی۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی سیدنا و مولانا محمد معدن الجد والکرمہ وبارک وسلم وصلوا علیہ الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا حبیب اللہ۔ اللہ پاک دے کرم و فضل دے نال رمضان شریف دے پروقار گھڑیاں دے اندر دوستاں اور پیارے سجنا بیلیاں واسطے دھرتی منڈے سید تو عظیم عاشقان مصطفیٰ دے نال تہاڈی خدمت وچ حاضر ہیں۔ اللہ کریم ماہ مقدس دا اساں سارے نوں ادب و احترام کرن دی توفیق عظیم عطا فرمائے۔ تلاوت قرآن پاک لئی عظیم عاشق مصطفیٰ غلام مصطفیٰ قبلہ امیر اہل سنت دے ایک پیارے مرید محمد شوکت اتاری صاحب آپ تشریف لگے آندے نے اور خوبصورت انداز دے اندر قرآن مجید فرقان حمید دی تلاوت فرما کے ساڈے دلاں نوں روشن اور منور فرمیندے نے جناب محمد شوکت اتاری صاحب۔ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والسماء والأرض فرشناها فنعم الماهدون ومن كل شيء خلقنا زوجين لعلكم تذكرون ففروا إلى الله إني لكم منه نذير مبين ولا تجعلوا مع الله إلها آخر إني لكم منه نذير مبين صدق الله العظيم صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله وہ کیسا
समा होगा, कैसी वो घड़ी होगी, कैसा वो समा होगा, कैसी वो घड़ी होगी, जब पहली नजर उनके रोज़े पे पड़ी होगी। कहाँ सामने जाके हमें हाल उनका सुनाएंगे, कहाँ सामने जाके हमें हाल उनका सुनाएंगे। सरकार का दर होगा, अशकों की लड़ी होगी, सरकार का दर होगा, अशकों की लड़ी होगी। वाबस्ता जो हो जाए सरकार के कदम से, वाबस्ता जो हो जाए सरकार के कदम से, हर चीज जमाने के कदमों में पड़ी होगी, हर चीज जमाने के कदमों में पड़ी होगी। और कुछ हाथ न आएगा आका से जुदा होकर, कुछ हाथ न आएगा आका से जुदा होकर, सरकार की निस्बत से ताकीर बड़ी होगी, सरकार की निस्बत से ताकीर बड़ी होगी। कुछ हाथ न आएगा आका से जुदा होकर, सरकार की निस्बत से ताकीर बड़ी होगी, जब पहली नजर उनके रोज़े पे पड़ी होगी। माशाल्लाह, कमाल अंदाज, खूबसूरत आवाज़ जनाब कारी मोहम्मद शौकत अतारी साहिब खूबसूरत अंदाज के अंदर कुरान मजीद फरकान हामीद की तिलावत फरमा के
ساڑے دلاں نو روشن اور منور فرمایا۔ جناب دھرتی ملتان تو قبلہ اسحاق باروی صاحب الحمدللہ ساڑی اس محفل پاک نو سماعت فرما رہے ہیں۔ اللہ پاک تانوں آباد و شاد رکھے قبلہ، اسی طرح تسی مسلک دا ہمیشہ واسطے کام کردے رہو۔ اور آج ویکھو انشاءاللہ دھرتی منڈے سید تو کتنے عاشقان مصطفیٰ دا تانوں دیدار ہوندا ہے، اور اللہ پاک نے کتنی کرم نوازی کر رکھی ہے انہاں عاشقان مصطفیٰ تے۔ جدوں ساڈے قبلہ فیصل اتاری صاحب، جناب قبلہ بلال اتاری صاحب اور ساڈے استاد محترم قاری محمد سعید صاحب جدوں تلاوت فرماندے نے تے دلاں نوں روشن تے منور فرما دیندے نے، اور جدوں نعت دی صورت دے اندر حضور دی حمد و ثنا بیان کرتے نے پھر بھی کمال کر دیندے نے۔ اللہ پاک انہاں سونے اور میٹھے ویراں نوں دونوں جہاناں دی بھلائیاں نصیب فرمائے۔ بلا تمثیل جناب قبلہ قاری محمد سعید صاحب خوبصورت انداز دے اندر مدینے دی یاد دے اندر سانو نعت پاک سنا کے دلاں نوں روشن اور منور فرمان گے۔ قبلہ قاری سعید صاحب۔ صلی اللہ علیہ مقدران دے وچ پھر کہنے تے بد مدینے دا ڈھیر کہنے آپ منجا توجہ نہیں سکدا تے صحیح صدا میں دیر کہنے درداں دے دل وچ قبیلہ نہ ہوندا مقدران دے وچ کسا وتیلا نہ ہوندا ناصر ساڈی سواری نہ لگدی جے آلے نبی دا وسیلہ نہ ہوندا او کئی قسمت والے دے دے دربار مدینے والے دا او کئی بغدا والے دے دے دربار مدینے نصیبہ والے دے دے دربار مدینے والے دا اتا قسمت والے پر گھومتے ہیں بن روزے دی جالی کو چمتے ہیں اتا قسمت والے پر گھومتے ہیں بن روزے مبارک نہ ہوٹانو پیار مدینے والے دالک بار مبارک نہ ہوٹانو پیار مدینے والے دا رب مشر دے جرولنا رب جرمتا مکن سک جا سچا گالی لکن سک جا دنیا بفر مخالف جو تھی
نہیں سکتا وہ کئی قسمت والے دیتے ہیں دربار مدینے والے دا وہ کئی بختا والے دیتے ہیں دربار مدینے والے دا او جنت الفقیر اتر گل جلنا او جنت الفقیر اتر گل جلنا او خمسہ مساجد تے مسجد قبا او خمسہ مساجد تے مسجد قبا یا خاک دسو کیوں چوہی دی پئے یا خاک دسو کیوں چوہی دی پئے انوار مدینے والے دا او کئی قسمت والے دیتے ہیں دربار مدینے والے دا نیک عمل دی واری لاگل کوشش کاغذ ساری لاگل قبر دے وچ کلے دل نہ لگ سی پاک نبی نال یارے لاگل بھولا بھر کوئی بول نہیں سکتا تو برابر بول نہیں سکتا مالک جے تئی مہر نہ لئی سی بندہ ذکر کی بول نہیں سکتا عمل کے کیتے ایمان کافی سوچ کر کے عامر دان کافی امیر ٹکیا دلے دے بدن غریب کتے قرآن کافی نسوا کے فسیا سفرا دے کئی شام کئی سری بارت قد اوقا عالم برزخ دا دل اوقا چاہی سڑی پار دے باب کر کے سب کٹ محشر وچ سب پار پچائی سڑی پار دے او کئی قسمت والے دیتے دربار مدینے والے دا ماشاءاللہ ماشاءاللہ بڑے خوبصورت انداز دے اندر قبلہ قاری سعید صاحب خوبصورت حاضری پیش فرما رہے ہیں عظیم عاشق مصطفیٰ ثناخان مصطفیٰ محمد عثمان رضا قادری صاحب قبلہ وعلیکم السلام ورحمت اللہ اللہ پاک تہاڈی محبت نو سلامت رکھے منڈے سید دی ایک غیور آواز سنیت دا درد رکھن والے اور پیارے عاشق مصطفیٰ جناب محمد فیصل رضا قادری صاحب خوبصورت آواز دے اندر اور خوبصورت انداز دے اندر ہدیہ نعت پیش فرما کے ساڑے دلاں میں روشن اور منور فرمان گے خاک مجھ میں کمال رکھا ہے نبی نے سمال رکھا ہے خاک مجھ میں کمال رکھا ہے نبی نے سمال رکھا ہے ڈال کر میرے عیبوں کو پردہ خدا کی قسم مجھے اچھے میں ڈال رکھا ہے خدا کی قسم مجھے اچھے میں ڈال رکھا ہے میرے ساتھیوں دے سماعتاں دے حوالے محمد فیصل رضا قادری صاحب خوبصورت انداز دے اندر اور خوبصورت آواز دے اندر ہدیہ نعت پیش فرما کے ساڑے دلاں میں روشن اور منور فرمان گے محمد فیصل رضا قادری صاحب صلو علی الحبیب صلی اللہ علیہ محمد صلی اللہ علیہ وسلم الحمدللہ اللہ پاک سعادت بخشی کہ مسجد وچ اللہ پاک نے بمن توفیق دیتی اور اپنے پیارے حبیب ذکر کرن دی سعادت بخشی اللہ پاک نے ساڑھے واسطے خوش نصیبی کہ محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں
آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں۔ اللہ پاک سن پوائنٹ ٹائم سے نماز قائم کرنے توفیق عطا فرماوے۔ پڑھی میں نارن کے صلی اللہ علیہ کا یا رسول اللہ وسلام علیک یا حبیب اللہ۔ مت کئی صورت وچ مل پاوے اویو خیال جوئے ود پن دے ہیں، کدی ادھر تے کدی ادھر تے، او ہر در کھڑکے ود پن دے تے کئی خیر پائی کشکال دے وچ، او کئی جھڑک علیہ ود پن دے ہیں، دل نور پنن کوئی پیشہ او تیرے عشق پنائے ود پن دے، او تیرے عشق پنائے ود پن دے ہیں۔ بڑا خوبصورت کلام استاد۔ سارے نبیاں دا نبی، سارے نبیاں دا نبی، تو امام سونیا، لکھا تیرے تے درود تے سلام سونیا، لکھا تیرے تے درود تے سلام سونیا، تیرے صدقے جہان سارا پڑھیا، تیرے واسطے قرآن سارا پڑھیا، تیرے صدقے جہان سارا پڑھیا، تیرے واسطے قرآن سارا پڑھیا، پایا تیرے جیا کس نہ مقام سونیا، پایا تیرے جیا کس نہ مقام سونیا، لکھا تیرے تے درود تے سلام سونیا۔ بڑا خوبصورت شعر۔ تیرے بلی کا حبیب دس کیڑا ہے، ان رب دے قریب دس کیڑا ہے، تیرے بلی کا حبیب دس کیڑا ہے، او ان رب دے قریب دس کیڑا ہے، تینوں اے ہو جیا ملیا انعام سونیا، تینوں ملیا ہو جیا انعام سونیا، لکھا تیرے تے درود تے سلام سونیا، تینوں عرشاں تے رب نے بلایا ہے، شان تیرے دیا اور کنے پایا ہے، تینوں عرشاں تے رب نے بلایا ہے، شان تیرے دیا اور کنے پایا ہے، او ہوئی رب نال
سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا. اور اللہ پاک سے حضور نہ سچی محبت کرنے کی توفیق عطا فرماوے اور رن کے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی منقبت پڑھن دی سعادت حاصل کرے نے ہیں. مدنی دے بعد رہبر صدیق مننا پاسی. مدنی دے بعد رہبر صدیق مننا پاسی. آقا دا جانشینے آقا دا جانشینے تسلیم کرنا پاسی. مدنی دے بعد رہبر صدیق مننا پاسی. اور مصر بھائی صدیق دی صداقت نو جاندا جہان منیا نبی نو پہلے آکے اسے جوانے. منیا نبی نو پہلے آکے اسے جوانے. اور واری نبی تو ہر شے واری نبی تو ہر شے اقرار کرنا پاسی. مدنی دے بعد رہبر صدیق مننا پاسی. اور استاد جی ترے میل جیند موڑے سونے کی تھی سواری. ترے میل جیند موڑے سونے کی تھی سواری. نانگاں دی زر سینکے عاشق نبازی ہارے. نانگاں دی زر سینکے عاشق نبازی ہارے. دشمن صدیق تینوں دشمن صدیق تینوں ٹوٹ ٹوٹ کے مرنا پاسی. مدنی دے بعد رہبر صدیق مننا پاسی. سبحان اللہ. اب علی علی کریں گے. مولا علی پاک دی شان پڑھنا یہ بھی عبادت شمار ہے. پڑھدا قصیدہ مہک دے ولی دا. پڑھدا قصیدہ مہک دے ولی دا. پڑھدا قصیدہ مہک دے ولی دا. مل کے سنا او نعرہ علی دا. پڑھدا قصیدہ مہک دے ولی دا. پڑھدا قصیدہ مولا تے میرا او پیران دا پیرے. مولا تے میرا پیران دا پیرے. میں کیا دساواں او کتنا امیر ہے. میں کیا دساواں او کتنا امیر ہے. تا تو سرا تو عرش اولا دیں. تا تو سرا تو عرش اولا دیں. سارے دا سارا عورت علی دا. پڑھدا قصیدہ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری.
نبی بلاد مصطفیٰ پردہ کسیدہ اور ایک عام بالے، ایک عام بالے، ایک خاص بالے، ایک عام بالے، ایک خاص بالے، اور جڑا خاص بالے او زہرا دلالے، اور جڑا خاص بالے او زہرا دلالے، نیزے تے چڑھ کے قرآن سنایا، نیزے تے چڑھ کے قرآن سنایا، سب نو پڑھایا، اور سب نو پڑھایا، اور کلمہ نبی دا پڑھدا کسیدہ، او پڑھدا کسیدہ، مہک دے ولیدہ پڑھدا کسیدہ، مل کے سناؤ، مل کے سناؤ، او نعرہ علی دا پڑھدا، او پڑھدا کسیدہ۔ جی کمال اللہ پاک قبلہ فیصل رضا اتاری صاحب تھوڑی آواز دے اندر انداز دے اندر اللہ پاک مزید بلندی عطا فرمائے۔ اس پاک بزم دا آغاز بھی قرآن پاک اور فرقان حمید دی تلاوت دے نال ہویا، اختتام بھی انشاءاللہ قرآن مجید فرقان حمید دی تلاوت دے نال ہوسی۔ جناب قبلہ حافظ محمد بلال اتاری صاحب خوبصورت انداز دے اندر تلاوت قرآن مجید فرقان حمید فرما کے اس پاک بزم کا اختتام کرسن۔ اللہ پاک نے بڑی خوبصورت آواز تو نوازیا، خوبصورت انداز تو نوازیا۔ قبلہ فیصل بھائی سیدنا صدیق اکبر کی شان دے اندر ہدیہ عقیدت پیش کر رہے ہیں، اور خوبصورت شعر ذہن دے اندر آیا کہ صدیق اکبر جدل نبی دا دکھایا ہوگے ثبوت لے آؤ، صدیق اکبر جدل نبی دا دکھایا ہوگے ثبوت لے آؤ، جے فرق اس دی غلامی اندر کوئی آیا ہوگے ثبوت لے آؤ، جے فرق اس دی غلامی اندر کوئی آیا ہوگے ثبوت لے آؤ۔ صدیق اکبر دا کوئی منکر، فیصل بھائی، سعید بھائی، بلال بھائی، صدیق اکبر دا کوئی منکر عقل تو گلے منا نہیں سکتا، نبی دے نا تو جو گھر چوارے او باغ زہرا تے کھا نہیں سکتا، نبی دے نا تو جو گھر چوارے او باغ زہرا تے کھا نہیں سکتا۔ جناب قبلہ حافظ محمد بلال اتاری صاحب خوبصورت انداز دے اندر قرآن مجید فرقان حمید کی تلاوت فرما کے اس پاک بزم کا اختتام فرما کے انہوں نے سب آن تو پہلے ایک زوردار نعرہ سنا، نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ صلوا علی الحبیب صلی اللہ علیہ وسلم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔
ألم يجدك يتيما فآوى ووجدك ووجدك عائلا فأغنى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث آمنت بالله صدق الله العظيم. Finish.